بسم الله الرحمن الرحيم. عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني حلما
رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير اور ان لوگاں وچوں کچھ اپنے جان تے ظلم کرن والے نے اور کچھ میانہ روی اختیار کرن والے نے اور کچھ نیکی دے کام دے اندر سبقت لے جان والے نے ذالک هو الفضل الکبیر لوگو اے ہوئی بہت بڑا اللہ ذوالجلال دا فضل ہے صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار لا تعداد درود و سلام سید رسول خاتم النبیین امام المرسلین امام المجاہدین امام کائنات سرور کائنات حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واجب الاحترام سامعین حضرات سورہ فاطر دی ایک آیت مبارکہ با ترجمہ جو خطبہ دے اندر تلاوت کیتی ہے اللہ رب العالمین نے اس مقام تے عبادت دے اعتبار دے نال لوگاں دیاں تین قسمہ بیان کیتیاں نے عبادت دے لحاظ دے نال لوگاں دیاں تین قسمہ او پائیاں جاندیاں نے پہلی قسم اللہ ذوالجلال نے فرمایا فَمِنْهُمْ ظَالِمٌ لِنَفْسِهِ تمام لوگاں وچوں کچھ لوگ ایسے نے جڑے اپنی جان تے ظلم کرنے والے نہیں یعنی عبادت نہیں کر دے جس مقصد واسطے اللہ نے پیدا کیتا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ کہ اللہ نے جن و انس نو صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے انسان دی تخلیق دا مقصد جو اللہ نے بیان کیتا ہے لیکن کچھ لوگ ایسے نے جڑے اپنی تخلیق دے مقصد نو ہی فراموش کر چکے نے اور اللہ دی عبادت تو کنارہ کشی اختیار کر چکے نے اور اللہ دی عبادت تو روح گردانی اختیار کر کے اپنی جان دے لوگ ظلم کر رہے نے نہ کہ اللہ ذوالجلال دی اے دے اندر شان وچ کوئی فرق ہے یا اللہ دا کوئی نقصان ہے نہیں بلکہ اپنی جان تے آپ ظلم کر رہے نے یہ اللہ ذوالجلال نے پہلی قسم بیان کی اور دوسرے مقام تے فرمایا دوسری قسم وَمِنْهُمْ مُقْتَصِدْ انہاں لوگاں وچوں کچھ لوگ او نے کہ جڑے مقتصد نے میانہ روی اختیار کرن والے نے عبادت دے اندر کی مطلب عبادت کردے ضرور نے لیکن تھوڑی کردے نے لیکن کردے نے زیادہ نفل نوافل نہیں زیادہ تہجدہ نہیں زیادہ خیرات نہیں
زیادہ نیکیاں نہیں لیکن اللہ دے فرائض نو ضرور ادا کر دینے، زیادہ نوافل تہجد نہیں لیکن فرض نماز ادا کر دینے اور چھڑ دینے کرتے رہندے، میانہ روی اختیار کر دینے، تسلسل دے نال عبادت کر دینے، اور اے دے اندر بھی خیر ہے، ان دے اندر بھی برکت ہے کہ انسان عبادت چاہے تھوڑی کرے لیکن کردہ رہے۔ اے نہیں کہ آج عبادت شروع کیتی ہے، نماز شروع کیتی ہے، فرض نماز بھی پڑھتا ہے، تہجد بھی پڑھتا ہے، اشراق بھی پڑھتا ہے، تھوڑے دن گزرے اے تہجد بھی گئی، اشراق بھی گئی اور فرضی نماز بھی گیا، اے اللہ نو پسندیدہ عمل نہیں۔ مقتصد میانہ روی اختیار کرنا مطلب ہے کہ انسان صرف فرض نماز ہی چاہے پڑھتا ہے، تھوڑی عبادت کرتا ہے لیکن مسلسل کردہ رہتا ہے، چھڑتا نہیں۔ جویں ساڑھے کتنے مسلمان بھائیاں نے رمضان در خوب اللہ دی عبادت کیتی، لیکن دیکھو اج ایک مہینہ شوال دا مہینہ بھی نہیں گزریا، ایک مہینہ بھی نہیں ہویا، اور جو صورتحال ہے تواڈے سامنے کہ اوہی لوگ ڈگرتے آ گئے، اوہو فرض نماز بھی گئی اور باقی نیکیاں تو بھی انسان دور ہو گئے۔ اللہ نے بات پسندیدہ نہیں، رسول معظم اسلام نے فرمایا کہ انسان عمل کرے تھوڑا، احب الاعمال اللہ تعالی ادومھا وان قل، کہ انسان دے عمال اللہ تعالیٰ نو او زیادہ پسندیدہ نے، اللہ نو محبوب نے، اللہ نو او عمال انسان دے اپنے بندے دے پیارے لگ دے نے کہ جڑے تسلسل دے نال مسلسل کردہ رہندہ ہے، جنہیں دے ہمیشگی اختیار کردہ ہے، وَإِن قَلَّ، آپ فرمانے چاہے تھوڑے کیوں نہ چاہے تھوڑے نے لیکن مسلسل کردہ رہندہ ہے، اللہ نو یہ زیادہ پسندیدہ ہے۔ یہ دوسری قسم ہے مقتصد، اور تیسری قسم اللہ نے جو عبادت دے لحاظ نال بیان کیتی، فرمایا وَمِنْهُمْ سَابِقٌ بِالْخَيْرَاتِ بِإِذْنِ اللَّهِ، انہاں لوگوں وچ کچھ لوگ او نے جڑے اللہ ذوالجلال دے حکم دے نال، اون دی اذن دے نال، اون دی اجازت دے نال، اے لوگ نیکی دے کام دے اندر، خیرات دے کام دے اندر، اللہ دی عبادات دے اندر سبقت لے جان والے نے، مقابلہ بازی کرنے والے نے، اگے بڑھ جان والے نے، خوب نیکیاں کرنے والے نے، اور اللہ دی عبادت ذوق اور شوق دے نال کرنے والے نے۔ یہ تیسری قسم اللہ نے بیان کی۔ پہلی قسم کہ جڑے بالکل ہی عبادت نہیں کر دے، اپنی جان تے ظلم کر رہے ہیں۔ دوسری قسم کہ جڑے میانہ روی اختیار کر دیں، تھوڑی لیکن مسلسل کرتے رہندے نے، اور تیسری قسم فرمایا کہ جڑے لوگ شوق دے نال، ذوق دے نال، ایک جذبے دے نال اللہ دی عبادت کر دینے، اور فرمایا تیسری قسم بیان کرن تو بعد شوق عبادت ایک قسم بیان کرن تو بعد اللہ نے فرمایا ذالک هو الفضل الکبیر، دنیا جہان دیو لوگو اے اللہ ذوالجلال دا بہت بڑا فضل ہے۔ اللہ نے شوق عبادت نو فضل کبیر اپنا بہت بڑا فضل قرار دیتا ہے۔ دنیا دی دولت مال نو اللہ تعالیٰ نے قلیل کیا ہے کہ اس دنیا دا سادو سامان بے بہات چاہے دولتہ نے جن دا کوئی انتو شمار نہیں، لیکن اللہ نے انہوں قلیل کیا ہے، تھوڑا کیا ہے۔ اور جدو عبادت دی باری آئی، شوق عبادت دی باری آئی، اللہ ذوالجلال نے فرمایا میرا بہت بڑا فضل ہے جس انسان نصیب ہو جائے۔ تو میرے مسلمان بھائیوں، جو تیسری قسم ہے شوق دے نال اللہ دی عبادت کرنا، جنہوں اللہ نے بہت بڑا اپنا فضل قرار دیتا ہے، اس حوالے دے نال اج دے جمعہ اندر بات کرنی ہے کہ اللہ دی عبادت ذوق اور شوق دے نال کرنا کتنا عظیم عمل ہے۔ میرے بھائیوں، کیوں نہ ہوئے کہ اسی اللہ دی عبادت کریے ذوق اور شوق دے نال کریے۔ نماز پڑھنی، نماز فرض پڑھنی ہے، ان دے بغیر ساڑا کوئی چارہ نہیں، ساڑا گزارا نہیں۔ کیوں نہ ہوئے کہ ایہو نماز اسی ذوق اور شوق دے نال پڑھیے اور دل وچ اللہ دی رضا دی تڑپ لے کے پڑھیے۔ ایہو ہی نماز، ایہو ہی نیکیاں، ایہو ہی خیرات، ایہو ہی عبادات جو اسی کر رہے ہیں، لیکن اسی اگر ان اندر شوق پیدا کر لیے، ذوق پیدا کر لیے، ایک لگن دے نال کریے، ایک محبت تے پیار دے جذبے دے نال کریے، اللہ ذوالجلال
ایندا اتنا مل پاندے نے کہ اللہ ذل جلال دنیا آخرت دیاں کامیابیاں اور کامرانیاں دے نال انسانوں ہم کنار فرما دیندے نے اور اللہ فرما دینے کہ اینا لوگاں تے میرا خاص فضل ہو چکے ہے جڑے اللہ دی عبادت ذوق اور شوق دے نال کر رہے ہیں۔ سامعین حضرات، اللہ دی عبادت ذوق اور شوق دے نال کرنا دنیا وما فیہا تو بہتر ہے۔ اللہ دی عبادت ذوق اور شوق دے نال کریے، یہ اللہ ذل جلال طرف ایک ایسا نور ہے کہ جس انسان نو ذوق عبادت جیسا نور نصیب ہو جائے، اللہ ذل جلال ان دی زندگی دیاں ساریاں طریقیاں نو ختم فرما دیں دے۔ ذوق عبادت دی برکت نال اللہ ذل جلال انسان دی زندگی دیاں ساریاں اجراں نو ختم فرما دے دے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ ذل جلال انسان دیاں نیک خواہشات نو پورا فرما دے دے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ ذل جلال انسان دیاں دعاواں نو قبول فرما لیا کر دے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ ذل جلال اپنے بندے دے دل نو غنی فرما دیا کر دے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ ذل جلال انسان نو اپنے بندے نو مال حلال دیاں فراوانیاں عطا کر دیندے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ زندگی دی اندر خوشیاں پیدا فرما دیندے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ ذل جلال اپنے بندے نو اولاد نغینہ عطا فرما دیا کر دے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ اپنے بندے دیاں مشکلات نو ختم فرما دیا کر دے نے۔ ذوق عبادت دی برکت نال اللہ اپنے بندے دے سارے مسائل نو حل فرما دیندے نے۔ اور ذوق عبادت ایک ایسا عظیم عمل ہے، اللہ نو ایسا محبوب اے عمل ہے کہ ان دی برکت نال اللہ تعالیٰ اپنے بندے دے ناممکن کم جڑے نے اللہ انہوں ممکن بنا دیندے نے۔ او کم جڑا ممکن نہیں کہ انسان کر سکے ہو سکے اللہ انہوں آسان فرما دیا کر دینے ذوق عبادت دی برکت نال۔ تو آؤ ذرا دیکھیے اللہ تعالیٰ نے قرآن مجید کے اندر اونا لوگاں دا جاہ بجا تذکرہ فرمایا بڑی محبت دے نال بڑے پیار دے نال کہ جڑے لوگ شوق دے نال ذوق دے نال ایک جذبے دے نال اللہ دی عبادت کرنے والے نے۔ اللہ نے نبیاں دا نام لے کے تذکرہ فرمایا، یعنی اللہ نو اے عمل اینا محبوب ہے کہ اللہ نے قرآن دی زینت بنا دیتا ہے انہاں واقعات نو، انہاں نبیاں دے تذکرے نو جنہاں نے اللہ دی عبادت کیتی ہے ذوق اور شوق دے نال کیتی ہے۔ اللہ دے احکامات عمل کیتا ہے تے ذوق اور شوق دے نال کیتا ہے۔ آؤ قرآن مجید دے الفاظ سے غور کریے، اللہ ذل جلال اپنے ایک نبی دا تذکرہ فرما رہے نے جنہاں نے اللہ دے حکم نو پورا کیتا ہے تے ذوق تے شوق دے نال پورا کیتا ہے۔ غور فرمائیے اللہ ذل جلال نے اپنے محبوب پیغمبر ساری کائنات دے سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ واقتیم رب العالمین نے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ ذل جلال نے جناب موسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا کہ موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے فرمایا کہ اے موسیٰ اپنی قوم دے 70 افراد لے کے کوہ طور تے پہنچ جاؤ، میری ملاقات واسطے کوہ طور تے 40 راتاں واسطے چلے جاؤ۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے حکم فرما دیتا ہے کہ موسیٰ 70 آدمی لے کے کوہ طور تے چلے جاؤ، اوتھے جا کے میری ذوق عبادت پیدا کرو نا، میرے حکم دے مطابق 40 راتاں اوتھے گزارو نا، میں تیانو اوتھے ایک رہنمائی واسطے عظیم کتاب تورات عطا کر دیاں گا۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے حکم فرما دیتا کہ کوہ طور تے پہنچ جاؤ۔ جناب موسیٰ علیہ السلام
اپنی قوم دے 70 افراد لے کے کوہ طور دی طرف روانہ ہو جاندے نے سیدنا موسیٰ علیہ السلام اپنی رفتار دی اندر تیزی لے آندے نے جلدی جلدی چل دے نے جناب موسیٰ علیہ السلام نو کس قدر زیادہ شوق ہے اللہ دے نال ملاقات دا میرے برادر ہر فرضی نماز اللہ دی ملاقات دا ذریعہ ہے جناب موسیٰ علیہ السلام کس قدر زیادہ شوق ہے اللہ دے نال ملاقات کرن دا کس قدر زیادہ شوق ہے اللہ پاک دے حکم نو پورا کرن دا جناب موسیٰ علیہ السلام نے اپنے ساتھیاں نو پیچھے چڑھے جلدی دے نال کوہ طور تے پہنچ گئے نے اللہ ذوالجلال سارا منظر دیکھ رہے نے اس دے باوجود رب العالمین نے جناب موسیٰ علیہ السلام نو سوال کر لیا وَمَا آجَلَكَ عَنْ قَوْمِكَ يَا موسیٰ اے میرے موسیٰ پیغمبر اپنی قوم دے لوگاں نو پیچھے چھڑے آجے انی جلدی کیوں کوہ طور تے پہنچے جے تواڈی رفتار دے اندر تیزی کیوں آئیے جلدی آن دی وجہ کیے جناب موسیٰ علیہ السلام کی جواب دین دینے فرمان دینے ہم اولائی علی اثری واجلت الیکام ربی لترضا اے میرے اللہ میرے ساتھی پیچھے آ رہے نے میں اس واسطے جلدی آیا ماں ربی لترضا تاکہ اللہ تو راضی ہو جائے اللہ دے نال ملاقات کرن دا اللہ دے حکم نو پورا کرن دا جناب موسیٰ علیہ السلام نو اللہ دا حکم پورا کر کے اللہ راضی کرن دا کس قدر زیادہ ذوق اور شوق ہے میرے مسلمان برادر ایک حکم جڑا موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے دیتا کہ کوہ طور تے پہنچو جناب موسیٰ علیہ السلام نے کس قدر زیادہ ذوق اور شوق دے نال اللہ دے حکم نو کنا جلدی پورا کر کے دکھایا اور ایک جیڑا حکم ہے سنو اللہ ذوالجلال دا سب نو ہر روز ایک دے اندر 5 دفعہ آندہ ہے حی علی الصلاۃ حی علی الفلاح لوگو آجو نماز دی طرف لوگو آجو کامیابی طرف اسی سوچنے کہ اسی کنے کو ذوق تے شوق دے نال اللہ دے حکم نو پورا کرنے ہاں لیکن یاد رکھیے اللہ تعالیٰ نے اعزاز اونا لوگاں واسطے رکھے ہے اپنا خاص فضل اونا لوگاں تے کیتے ہیں جنہیں لوگ شوق دینال نماز پڑھنے والے اللہ دی عبادت ذوق دینال کرنے والے نے آؤ اگے بڑھ گئی اللہ ذوالجلال اسی طرح محبت پیار دینال ایک اور اپنے پیغمبر دا تذکرہ فرما رہے نے جناب زکریا علیہ السلام نے اور ایک اور بات ذہن نشین کر لو دنیا کائنات دی اندر ہر بندہ ایک خواہش رکھ دے ہر بندے دی تمنا ہے کہ میرے مشکل کام جڑے نے آسان ہو جان میرے ممکن ناممکن کام جڑے نے وہ ممکن ہو جان میرے مسائل حل ہو جان میرے پریشانیاں ختم ہو جان میری زندگی دیاں اجنا ختم ہو جان ساریاں آفات ٹل جان میریاں خواہشاں نیک پوریاں ہو جان اور میریاں ساریاں دعاواں قبول ہو جان ہر بندے تمنا خواہش ہے لیکن اللہ ذوالجلال نے ایک پیغمبر دا تذکرہ کر کے ان دا شوق عبادت بیان کر کے اللہ ذوالجلال نے یہ نسخہ بیان کر دیتا ہے کہ لوگوں یہ نسخے نو تسی اپنا لو اللہ توڑے مسائل نو حل فرما دیں گے اللہ ذوالجلال جناب زکریا علیہ السلام دا تذکرہ فرما رہے نے یہ اللہ دے عظیم پیغمبر نے جناب زکریا علیہ السلام مفسرین دے قول دے مطابق انہاں دی عمر 90 سال ہو چکی ہے اجے تک اولاد دی نعمت و محروم نے اللہ نے بیٹا اجے تک اپنے پیغمبر نو عطا نہیں کیتا جناب زکریا علیہ السلام اللہ کو لو دعا کر رہے نے بڑھاپا آ چکے ہیں ضعیف ہو چکے نے بیوی بان ہو چکی ہے بظاہر اولاد دی توقع نہیں کیتی جا سکتی لیکن جناب زکریا علیہ السلام دے او دل دے اندر دبی ہوئی اولاد دی خواہش موجود ہے اور اللہ ذوالجلال کو لو دعا کر رہے نے جناب زکریا علیہ السلام
اللہ دے سامنے آرزو کر دیندے نے آندے نے ربی لا تذرنی فردام ربی لا تذرنی فردام وانت خیر الوارثین۔ جناب زکریا علیہ السلام اللہ کو سوال کر رہے نے آندے نے اے میرے اللہ مینوں کلیا نہ چھڈی، اللہ مینوں اولاد دا وارث عطا کر دے، اور اللہ مینوں اولاد عطا کر دے، وانت خیر الوارثین، اللہ تو بہترین وارث دین والا ہے۔ اللہ کو اولاد دا سوال کر لیا، اللہ کو بیٹے دا سوال کر لیا جناب زکریا علیہ السلام نے، ان اللہ پاک نے جناب زکریا علیہ السلام نو اے جواب نہیں دیتا کہ اے میرے زکریا پیغمبر ہونو ضعیف العمر جیم بیوی بانج ہو چکی ہے، پڑاپا آ چکی ہے، اے زکریا شاخاں ہوتا مرجا چکیاں نے، اولاد منگل دا ویلا تا نہیں نام، اس عمر دے اندر اولاد تا نہیں نہ ہویا کر دی۔ اللہ پاک نے جناب زکریا علیہ السلام نو اے جواب نہیں دیتا، بلکہ اللہ ذوالجلال دا قرآن کہندے کہ فاستجبنا لہم فاستجبنا لہم ووہبنا لہو یحیام واصلحنا لہو زوجام۔ اللہ ذوالجلال فرمان دینے اسی زکریا علیہ السلام دی دعا نو قبول کر لیا، اسی جناب زکریا علیہ السلام دی بیوی نو اولاد قابل بنا دیتا، ووہبنا لہو یحییٰ اسی زکریا علیہ السلام نو جناب یحییٰ علیہ السلام جیسا عظیم بیٹا عطا کر دیتا۔ زکریا علیہ السلام نو اللہ پاک نے بڑھاپے دے اندر اور اس عمر دے اندر بیٹا عطا کیتا ہے کہ جس عمر دے اندر اولاد ہونا ناممکن ہے، لیکن اللہ ذوالجلال نے اے بیٹا عطا کیتا ہے، ناممکن کم نو ممکن بنایا ہے۔ آخر کیوں؟ اس عمر در اولاد دا ملنا ناممکن ہے، لیکن ملی ہے تے کیوں ملی ہے؟ بیٹا ملیا تے کیوں ملیا؟ آخر زکریا علیہ السلام در او کیڑی خوبی ہے، کیڑا وصف ہے کہ جدی وجہ کر کے اللہ ذوالجلال نے اس عمر دے اندر بھی اپنے پیغمبر نو بیٹا عطا کر دیتا ہے۔ اللہ ذوالجلال جناب زکریا علیہ السلام دی نمایاں خوبی آپ بیان کر رہے ہیں کہ اس عمر دے اندر لوگوں تسی جان دے جے کہ اولاد نہیں ہویا کر دی، لیکن ہم اپنے پیغمبر نو اولاد کیوں دیتی ہے؟ اس عمر دے اندر میں بیٹا تے کیوں دیتا ہے؟ اللہ ذوالجلال فرماتے نے دی وجہ ایام انہم کانو یسارعون فی الخیرات، ان الفاظ ذرا غور کرنا، انہم کانو یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانو لنا خاشعین۔ اسی زکریا علیہ السلام نے اس واسطے اس عمر اندر بیٹا دیتا ہے، اس واسطے کہ او شوق دے نال اللہ دی عبادت کرنے والے سی۔ اللہ نے نمایاں خوبی آپ بیان کیتی ہے، اولاد دین والے نے خود بیان کیتی ہے کہ میں اپنے پیغمبر ہوں بیٹا اس واسطے دیتا ہے کہ میرا پیغمبر میری عبادت بڑے شوق دے نال کردا ہے، اونا دی عبادت دے اندر اونا دی پکار در رغبت موجود، ذوق اور شوق موجود ہے، بڑے ہی ذوق شوق نال بڑی رغبت نال سانو پکاریا کر دے سن۔ اے ہے وجہ اولاد ملن دی۔ آج بھی اگر کوئی مسلمان بھائی اور بہن اور لوگ جڑے اولاد دی نعمت محروم نے اور پریشان نے، اور یقین جانیے اولاد دی نعمت ایک ایسی ہے جس انسان کو نہ ہوئے وہ انسان پریشان رہندا ہے، اور صرف میاں بیوی نہیں بلکہ دونوں خاندان پریشان رہندے نے اور غم زدہ ہو جاندے نے، اولاد نہ ملے پورے خاندان دیا نظرہ اس طرف ہویا کر دیا نے۔ نکاح دا بندن بند جان تو بعد سب تو بڑی انسان دی پہلی خواہش ہوندی ہے کہ نیک اولاد دا حصول ہو جائے، لیکن او لوگ
کہ جڑے اولاد نعمت محروم نے اللہ نے نسخہ کیمیا بیان کر دیتا ہے کہ لوگوں ذوق اور شوق دے نال اللہ دی عبادت کرنے والے بن جاؤ، میں اللہ ذوالجلال ذوق عبادت دی برکت دے نال نیک صالح اولاد بھی عطا کر دیاں گا۔ دعا کرو اللہ تعالیٰ سنو اپنی عبادت دا شوق اور اللہ ایک خاص فضل سنو عطا فرما دے۔ جناب زکریا علیہ السلام دے واقعے تو بعد اللہ ذوالجلال نے کئی نبیان دے واقعات بیان کیتے، لیکن بڑے اختصار دے نال، کیونکہ جمعہ دا وقت بڑا قلیل ہوندہ ہے، میں اللہ دے رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذوق عبادت بیان کر کے بعد لوگے چلانا کہ اللہ دے محبوب پیغمبر جنہ دا اسی کلمہ پڑھے ہے، آپ علیہ السلام کس قدر زیادہ ذوق تے شوق دینا اللہ دی عبادت کرنے والے سن۔ نبی کائنات علیہ السلام دی اندر اللہ دی عبادت دا کنہ ذوق اور شوق سی، چند ایک حدیث سے نال اندازہ لگائیے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام اللہ دی عبادت کر دے، رات نو لمبا قیام کر دے، قیام کر کے پیران دے ورم آ جان دے، سودش آ جان دی۔ اما جان عائشہ صدیقہ رضی اللہ عنہا کہنے لگیاں سرد تاج آخر اینی مشقت کیوں کر رہے جے، تواڈی غلطی بھی کونی، گناہ بھی کونی، محبوب تھوڑا جا ارام بھی کر لیا کرو۔ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا فَلَا أَكُونَ عَبْدًا شَكُورًا، کیا میں اللہ دا شکر گزار بندہ نہ بن جا کہ جس رب العالمین نے مینوں یتیمی دے باوجود انہیاں شانہ عطا فرمائیاں، اللہ ذوالجلال نے بہترین صحابہ عطا فرمائے، اللہ نے بے شمار انعامات نال نوازیا، اللہ نے انہیاں عظمتاں عطا کی دیاں، کیا اون دا شکر گزار بندہ نہ بن جا؟ اور اس قدر زیادہ آپ اللہ دی عبادت کر دے، لمبا قیام کر دے۔ حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان کر دے نے ایک دن اللہ دے رسول علیہ السلام نے رات دا قیام شروع کر دیتا، قرآن دیاں تلاوتاں قیام جو جاری نے، کہ دن موی نال کھڑا ہو گیا، اللہ دے رسول علیہ السلام دا قیام جاری ہے، آپ سورہ بقرہ دی تلاوت شروع کر دے دے نے، سورہ بقرہ مکمل آپ نے پڑھی، سورہ آل عمران شروع کر دیتی، آپ نے سورہ آل عمران مکمل تلاوت فرمائی، اس بعد سورہ نساء شروع کر دیتی، مکمل سورہ نساء آپ نے پڑھی، تقریباً 5 سپارے باندھے نے جڑے اللہ دے رسول علیہ السلام نے قیام میں تلاوت کیتے نے۔ اس بات دی دلیل ہے کہ اللہ دے رسول علیہ السلام شوق دے نال اللہ دی عبادت کرنے والے، اور انہی عبادت کر کے کہ اللہ ذوالجلال نو کہنا پیا یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ میرے محبوب پیغمبر اللہ آپ فرما رہے محبوب کچھ آرام بھی کر رہا کرو، کچھ جاگیا بھی کرو، کچھ رام بھی کر رہا کرو۔ اس قدر زیادہ ذوق اور شوق در اللہ دے رسول عبادت کر دے، اور آپ علیہ السلام تو بات ہے، آپ دے جان ساران دی بات کر گے، آپ دے وفاداران دی بات کر گے، آپ دے صحابہ کرام، آپ دے غلامہ دی بات کر گے کہ صحابہ کرام رضوان اللہ اجمعین کس قدر زیادہ ذوق شوق در اللہ دی عبادت کر دے سن۔ میرے مسلمان برادر، صحابہ کرام نے عبادت دے شوق دے اندر دنیا دے سارے شوقاں نو قبول، سارے شوقین نو اللہ دے صحابہ نے قربان کر دیتا ہے، سارے دنیا دے شوقاں نو صحابہ کرام نے عبادت دے ذوق دی خاطر پیچھے چھڑے ہے۔ اس قدر زیادہ ذوق صحابہ نو اللہ دی عبادت دا کہ نماز دا وقت ہو جاندہ، صحابہ کرام مسجد دے اندر زان ہوندی، زان دے وقت صحابہ دا مجمع لگ جاندا، اور بعض دفعہ قرآن اندازی کرنی پیندی کہ پہلی صفتے کون کھڑا ہوئے گا۔ اس قدر زیادہ شوق عبادت صحابہ کرام نو، اور نبی کائنات علیہ السلام دے صحابہ انہاں نو صرف اللہ دی عبادت دا شوق ہے اور جنت دے حصول دا شوق ہے، جاندے نہیں، کماندے نہیں، اور
حتیٰ کہ منافقین کہنے لگے کہ اے کیسے مجانین اے بیوقوف نے معاذ اللہ کہ جاندے نہیں کماندے نہیں اے کچھ کھاندے نہیں اے تھے بے ہوش ہو کے ڈگ پیندے نے۔ صحابہ کرام بھوک دی وجہ کر کے نڈال ہو جاندے اور بے ہوشی تاری ہو جاندی اور منافقین طرح طرح دیا باتاں کر دے، لیکن اس صحابہ کرام دے شوق اور ذوق دی بات ہے کہ اس قدر زیادہ اللہ دی شوق دے نال عبادت کر دے سن اور اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے یار غار دی بات کریے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ اونا دا شوق عبادت سن کے ذرا اندازہ لگائیے کہ نبی کائنات علیہ السلام دے صحابہ نو شوق عبادت کتنا زیادہ، ابو بکر صدیق رضی اللہ عنہ کس قدر زیادہ اللہ دی عبادت اور نیکیاں دا شوق اور ذوق رکھ دے سن۔ ایک دن نا اللہ دے رسول علیہ السلام تشریف فرمانے، آپ دے صحابہ کرام تشریف فرمانے، آپ صحابہ کو ایک سوال کر دینے، سوال کیے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ اس حدیث راوی نے کہ آمنہ دلال ساری کائنات دے سردار نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کر دینے صحابہ کرام آمنہ دلال علیہ السلام نے سوال کیتا ہوں، آپ فرما دینے من اصبح منکم اليوم صائما، ذرا اندازہ لگائیے صحابہ کرام نے شوق عبادت کتنا ہے۔ آپ فرماتے نے من اصبح منکم اليوم صائما، میرے صحابہ دسو نام آئی ٹواڈے وچو روزہ کنے رکھیا ہوئے، نفلی روزے دی بات ہو رہی ہے، فرضی روزہ تا سارے صحابہ ہی رکھ دے سن، نفلی روزے دی بات ہو رہی ہے۔ آپ فرما دینے ٹواڈے وچوں کنہ ذوق عبادت غالب ہے کہ جنہیں شوق دے نال اللہ دی رضا واسطے روزہ رکھیا ہوئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ کہنے لگے آنا اللہ دی رسول میں نفلی روزہ رکھیا ہوئے، نفلی روزہ رکھنا کنا عظیم عمل ہے، کنے اجر و ثواب والا عمل ہے۔ میرے مسلمان برادر اللہ دے رسول فرماندے نے کہ من صام فی یوم فی سبیل اللہ بعد اللہ عن النار 70 خریفا، آپ فرماندے نے جیڑا بندہ اللہ دی رضا واسطے ایک دن دا روزہ رکھ دے، اللہ ذوالجلال نفلی روزہ رکھنا ان عظیم عمل لگ دے کہ اللہ ذوالجلال اس روزے دار نو جہنم دی آگ تو 70 سال دی مسافت دے برابر دور فرما دیندے نے۔ ان عظیم عمل آپ پوچھ دینے کنے روزہ رکھے ہیں؟ ابو بکر صدیق کہنے لگے اللہ دے رسول میں روزہ رکھے ہیں۔ آپ دوسرا سوال کر لیں دینے، آپ فرما دینے فمن تبی منکم اليوم جنازہ، میرے صحابہ دسوں آج ٹواڈے وچوں کسے مسلمان بھائی دا جنازہ کنے پڑے ہیں؟ اے عظیم عمل کنوں نصیب ہویا ہے؟ جنازہ پڑھنا کنا عظیم عمل ہے، کنے اجر و ثواب والا عمل ہے۔ آپ فرماتے ہیں جڑا بندہ اپنے مسلمان بھائی دا نماز جنازہ پڑھ دے، اللہ ذوالجلال ایک قرات دے برابر انہوں ثواب عطا کر دیندے نے، ایک قرات احد پہاڑ دے برابر ہے۔ اینا عظیم عمل آپ فرماتے ہیں کنے کیتے ہیں؟ ابو بکر دا شوق شوق عبادت غالب نظر آ رہے ہیں، کہہ لگے اللہ دے رسول اللہ نے میں نو یہ سعادت عطا کیتی ہے، آج میں روزہ بھی رکھے وہ بھی ثواب کمایا ہے، اللہ دے رسول آج میں جنازہ پڑھ کے یہ بھی ثواب کمایا ہے۔ ایک دن دی بات ہو رہی ہے، اسے دن دے متعلق اللہ دے رسول نے تیسرا سوال کر لیا، او کوئی مجلس دے اندر آپ فرماندے نے میرے صحابہ ذرا دسو نام کہ من عاد منکم اليوم مریضا، آئی ٹواڈے وچوں کسے مریض دی تمارداری کنے کیتی ہے؟ کسے مریضہ حال کنے پوچھے ہے؟ بیمار پرسی کون کر کے آیا ہے؟ آپ فرماندے نے اے مریضی
इयादत करके सवाब किन्ने कमाया। अबू बकर ही खड़े हो गए, कह लगे अल्लाह दे रसूल आना आना, ए अल्लाह दे रसूल मैं आज मरीज दी तीमारदारी करके ये भी सवाब कमाया। बीमार पुरसी करना किन्ना सवाब है, एक हदीस जरा अंदाजा लगाइए। अल्लाह दे रसूल अलैहिस्सलाम फरमांदे ने मन आद मरीजन जिदों को किसी बीमार दी तीमारदारी कर दें, अल्लाह जुल जलाल दी तरफ एक मुनादी करने वाला ऐलान करने वाला ऐलान कर दें कि तिबता व ताबा ममशाका व तबवाता मिनल जन्नति मंजिला। और मुसलमान भाई दी तीमारदारी करने वाले बीमार पुरसी करने वाले मुबारक होए तेरे वास्ते, तू ता अपना जन्नत दे अंदर घर बना ले। ए अमल करके अल्लाह नू राजी करके अपनी जन्नत दे अंदर ठिकाना बना ले। ए नाजरो सवाब वाला अमल है जेड़ा बंदा सुबह तीमारदारी करदा है। आप फरमांदे ने शाम तक 70,000 अल्लाह दे फरिश्ते उहदे वास्ते दुआवां ही करदे रहंदे ने। शाम नू तीमारदारी कीती है अल्लाह दी रज़ा वास्ते बीमार पुरसी करदा है, सुबह तक 70,000 फरिश्ते इस बंदे वास्ते दुआवां ही करदे रहंदे ने, बख्शिश दियां दुआवां, रहमत दियां दुआवां। और याद रखिए जड़ा बंदा जिंदे वास्ते अल्लाह दे फरिश्ते दुआ करदे ने, अल्लाह जुल जलाल उहदे हक अंदर कबूल भी फरमा लैंदे ने। यानी मतलब है जड़ा बंदा किसी दी तीमारदारी करदा है उहदे वास्ते 70,000 फरिश्ते, दो चार नहीं 70,000 फरिश्ते दुआवां करदे ने। अल्लाह कबूल फरमा के माफ भी कर देंदे ने, रहम ही फरमा देंदे ने। इन्ना अजीम अमल आप फरमांदे ने अमल किन्ने कीता है। जनाब सिद्दीक अकबर कह लगे अल्लाह दे रसूल ए अमल मैं कीता है, मैं बीमार पुरसी भी कीती है। अल्लाह दे रसूल अलैहिस्सलाम ने चौथा सवाल कर लिया, मेरे मुसलमान बरादर साढ़े वास्ते अलमिया कि असी एक दो नेकियां करके अपने वास्ते बड़ा कुछ समझने असी आने बड़ा सी कारनामा सर अंजाम दे देता है, थोड़ी जी नेकी नसीब हो जाए असी उन्होंने अपने वास्ते काफी समझने लेकिन जरा अंदाजा लगाइए जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह अन्हु एक दिन दे अंदर बीमार दी तीमारदारी वाला अमल भी कीता है, जनाजे वाला अमल भी करके सवाब कमाया है, बीमार पुरसी करके भी सवाब कमा लिया। आपने चौथा सवाल कर लिया। आप फरमाते ने मन आतम मिनकुमुल यौमा मिस्कीना, मेरे सहाबा दसो आज तुहाडे विचों किसी मिस्कीन नूं खाना किन्ने खिलाया, एक खाना खिला के अमल करके सवाब किन्ने कमाया। मेरे मुसलमान बरादर ये सवाब किन्ना ज्यादा है, जरा इस बात भी जरा समझना। अल्लाह दे रसूल अलैहिस्सलाम इस अमल दा सवाब बयान कर रहे ने कि किसी नूं खाना खिलाना मिस्कीन दा पेट भरना किन्ना अजीम अमल है। आप को हजरत उम्मे हानी हजरत हानी बिन यजीद रजी अल्लाह अन्हु सवाल कर देने आके आंखन लगे अय्यु शैइन युजिबुल जन्ना, ए अल्लाह दे रसूल जरा दसो ना कि केड़ा ओ अमल है, केड़ी ओ चीज है जिदे नाल अल्लाह दी जन्नत वाजिब हो जाए। अल्लाह फरमा देन कि मेरे फरिश्ते लिख दियो इस बंदे ते मैं अपनी जन्नत नू वाजिब फरमा दिता है, इन्हें जन्नत दे अंदर जाना ही जाना है। वो केड़ा अमल है? आप फरमा देने बेहुस्निल कलामी व बाज़लित ताम, ऐ मेरे सहाबी खाना खिलाया कर मिस्कीना नू ते हुस्ने कलाम करया कर, ए अमल तू कर ले अल्लाह तेरे ते जन्नत नवाजों फरमा देंगे। ए अजीम अमल खाना खिलाना मिस्कीन नू। आप फरमा देने आज अमल किन्ने कमाया? हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु कह लगे अल्लाह दे रसूल आज मैं मिस्कीन नू खाना भी खिलाया। चार अमल हजरत अबू बकर सिद्दीक कर चुके ने। अल्लाह दे रसूल अलैहिस्सलाम फरमांदे ने कि जिस बंदे दे अंदर इन्ना ज्यादा शौक इबादत अल्लाह दिया नेकियां दा इन्ना शौक पाया जांदा है। आप फरमांदे ने मजतमान फी मरिन इल्ला तखलल जन्ना, जिस बंदे दा शौक इबादत इन्ना गालिब होए
کہ ہر نیکی شوق دے نال کردے اللہ ذل جلال ایسے بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دیندے نے۔ اے ہے صحابہ دا شوق عبادت، اے ہے جناب صدیق اکبر رضی اللہ عنہ دا شوق عبادت کہ نیکی دا کوئی موقع خالی جان دیندے ہی نہیں، جدو موقع ملے کوئی موقع ملے نیکی کر دیندے نے۔ رفائے عامہ دا کم ہوئے، اے جناب بڈھی عورت دا گھر دی صفائی والا کم کیوں نہ ہوئے، پانی بن والا ایک خدمت کر کے اے ثواب کمان والا عمل کیوں نہ ہوئے، وہ بھی کر دے نے، اللہ دی عبادات کر دے نے۔ اس قدر زیادہ ذوق اور شوق کہ میرے مسلمان برادر جس انسان دے اندر اینا شوق عبادت پیدا ہو جائے، اللہ دی عبادت کردہ تے شوق تے ذوق دے نال کردہ، اللہ ذل جلال اس بندے نو اپنے جنت دا وارث بنا دیندے۔ اس واسطے ذوق اور شوق دے نال اللہ دی عبادت کریا کرو۔ اللہ ذل جلال دا وعدہ ہے کہ لوگوں شوق دے نال ذوق دے نال عبادت کرنے والے تسی بن جاؤ، تھوڑے سارے مسائل میں اللہ آپ حل کر دیا گا۔ تفرغ العبادتی، اللہ فرماتے ہیں حدیث قدسی ہے کہ یا ابن آدم تفرغ العبادتی عملو قلبکا رزقا ویادیکا رزقا۔ اللہ ذل جلال فرماتے ہیں کہ اے میں آدم دے بیٹے، اے اللہ دے بندے، تفرغ العبادتی میری عبادت ذوق شوق نال کریا کر، میری عبادت واسطے وقت کٹ۔ عملو قلبکا غنن، میں تیرے دل نو غنا دے نال بھر دیاں گا، تیرے دل وچوں ساریاں بھکھاں کٹ دیاں گا، تیرے دل نو غنی کر دیاں گا، اور تیرے دل وچوں اے بے چینی ختم کر دیاں گا کہ او نوبت نہیں آئے گی کہ تو رزق دی وجہ کر کے پریشان ہو کے اپنے بیوی بچیاں دے گلیاں نو کٹے۔ او غربت تینوں میں مستغنی کر دیاں گا، اس غربتوں اس نوبتوں بچا لواں گا، تیرے دل نو اتنا غنی کر دیاں گا، اس بیماری تو بچا لیاں گا کہ تو غربت دا شکار ہو کے اس پریشانی نو اپنے ذہن تے سوار کر کے اپنے آپ نو ختم کرے، خودکشی کرے، کہ غربت دے مارے خودکشی کرے۔ اے نوبت نہیں آئے گی جدو میری عبادت واسطے وقت نکالیں گا۔ عملو قلبکا غنا، تیرے دل نو غنا دے نال بھر دیاں گا، تیرے دل نو مالو مال کر دیاں گا، ویادیکا رزقا، اور رزق دیا فراوانیاں بھی عطا کر دیاں گا۔ حقیقت دے اندر بھی مال و دولت عطا کراں گا، اور کم بھی ہوئے لیکن تینوں پریشانی نہیں آن دیاں گا، اور تیرے دل نو غنی کر دیاں گا اس وقت جدو میری شوق دنال عبادت کریں گا۔ میرے بھائیوں، جتنے انسان دی زندگی دے مسائل نے، پریشانیاں نے، الجھناں نے، سارے مسائل دا حل اللہ نے شوق عبادت بیان کیتا ہے، اور صحابہ کرام نے اپنی پریشانیاں دا علاج بھی شوق عبادت نال کیتا ہے۔ اللہ کو دعا ہے اللہ ذل جلال ساڑے اندر شوق عبادت پیدا فرمائے، آمین ثم آمین۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والحمد للہ رب العالمین۔